السلام علیکم جی پنڈاں والیو، کی حال چال آ؟ میں تہاڈا اپنا ویر آر جے عمر گجر فیصل آباد توں تے میرے نال آ امی جی۔ امی جی۔ ہاں جی بیٹے۔ اج اپنے دھیاں پتراں نوں، سارے پنڈاں والے پنجابیاں نوں اوہ وقت یاد کرا دیو جدوں ہتھ والی چکی ہوندی سی، پڑاں والی جی۔ ہاں جی، ہاں جی۔ تے عورتاں اس چکی تے کنک پیہندیاں ہوندیاں سی۔ ہاں جی، ہاں جی۔ اس چکی دا آٹا پیہ کے تے روٹیاں پکدیاں ہوندیاں سی جی۔ ہاں جی، ہاں جی۔ ہن تے چکیاں دا آٹا ای پسند نہیں آندے ہیگے۔ ہن کوئی پیٹر والی چکی، کوئی اوہ آٹا ساڑ کے بناندی آ۔ ہالے وی پڑاں والیاں ہیگیاں چکیاں وڈیاں، لیکن لوکی پسند نہیں کردے، کہندے موٹا آٹا آ جی۔ ہاں جی، ہاں جی۔ تے امی جی، اوہدیاں یاداں تازہ کرا دیو کہ پنڈاں دیاں ساڈیاں جیہڑیاں ماواں، بھیناں، پھپھیاں، دادیاں، ہاں جی، تسیں کداں مطلب کہ آٹا پیہندیاں ہوندیاں سی تے اوہ کی دور سیگا، اوہدی یاد تازہ کروا دیو۔ لے وی میرے او بچیو، میری او بچیو، تہانوں ہن مکمل چکی دی گل سناؤن لگی آں۔ جی امی جی۔ کہنا ماں جی ساڈی کی چکی دی گل سناؤن۔ لو امی جی، ایہی تے چیزاں سننے نوں، تہانوں سننے نوں تے بیٹھے آ سارے جی۔ بیٹے، ہتھ دیاں چکیاں ہوندیاں سیگیاں۔ ہاں جی۔ تے آلے دوالے اوہدے بٹ جیہے گنڈ بنایا ہوندا سی مٹی دا۔ مٹی دا۔ ہاں، اینا کو وچوں نا رستہ رکھیا ہوندا سیگا۔ اچھا جی۔ اوہدے وچ اک نا پرولا، پرولا کہندے ہوندے سیگے، وی ٹلی دا پرولا رکھ دینا۔ اچھا جی، اگے آٹا باہر نہ گرے۔ اچھا، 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 اچھا۔ آٹا نہ باہر گرے۔ اچھا جی۔ ہاں جی، دو جنیاں بیٹھیاں ہونیاں۔ اک جنی نے ایدھر بیٹھی ہونا پیڑھا ڈاہ کے، اک جنی نے ایدھر۔ چکی دی اک ایدھر دی سائیڈ تے، اک اودھر دی سائیڈ تے۔ ہاں، دوویں پاسے ایداں ایتھے لیاؤنا، دوسری نے پھڑ کے چکی اپنے پاسے۔ اوہ جیہڑا ڈنڈا جیہا ہوندا سی، دوناں نے ہتھ پایا ہونا؟ ہاں، دوناں نے ہتھ، اک نے اک نے ایدھر نوں زور مارنے۔ ہاں، تے جو نے بڑے آرام نال چکی ایداں گھماؤنی۔ اچھا جی۔ جسلے ایتھے آؤنی نا، ہاں جی۔ ایتھے کو آؤنی تاں دوسری نے فٹافٹ نا ایدھر اپنے ول نوں کھچ لینی۔ واہ، واہ، واہ۔ کر لینی۔ فیر اوہ ہولی ہولی فیر گلا پاؤنا، ایداں کردیاں کردیاں نے۔ نال اک ہتھ نال گلا پائی جانا۔ گلا یعنی کہ گلا امی جی کہندے آ دانے نوں پانے نا؟ ہاں، دانے اینے پائی جانے۔ اچھا، اچھا، اچھا۔ اینے دانے پائی جانے، تھوڑے تھوڑے دانے۔ تھوڑے تھوڑے کر کے۔ ہاں، تھوڑے تھوڑے کر کے۔ اچھا جی۔ دانیاں نوں ایداں ہتھ ماری جانا، کوئی شے نہ وچ پوے۔ اچھا جی۔ تے کوئی ایسی شے نہ وچ ڈگ پئی ہووے۔ وی یعنی کہ اس طرح ہتھ نہ ماری جانا۔ ہاں، ایداں ہتھ مار مار کے نا، فیر اوہ جیہڑا کھبے ہتھ چ پھڑ لینی تے سجے ہتھ دے نال ایداں کر کے، بسم اللہ کر کے ایداں گلا پاؤنا۔ واہ واہ۔ اچھا، روکنی نہیں، چلدی تے گلا پائی جانا۔ چلدی تے گلا پاؤنا۔ واہ واہ۔ تے چکی نے چلنا تے ماشاءاللہ گونج آؤنی تے دو جنیاں نے چکی پیہندیاں ہونا تے نالے گیت گاؤندیاں ہونا۔ واہ واہ۔ تے امی جی، اوہ کداں ویاہواں شادیاں تے اینا آٹا کداں پیہ لیندے سیگے؟ اک چکی تے کداں اوہ نظام چلدا سی اینے؟ پہلے نمبر تے تے پت، اوہ چکی جس ویلے ہوندی سی نا، ہاں جی۔ اوہ 10 دناں دا آٹا جمع رکھدے سی۔ اچھا جی۔ ہاں، وی ساڈے کوئی 10 پروہنے آ جان تاں گھروں آٹا نکل آوے۔ واہ، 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 واہ۔ ہاں، کہنا اینا آٹا ساڈا جمع، اوہدے وچوں کڈھ لینا، ہور پا دینا۔ تے امی جی، اودوں تے براتاں وی دیہاڑی دیہاڑی پوری رات رہ کے جاندیاں ہوندیاں سیگیاں جی۔ تے اوہ فیر اینا آٹا روٹی کتھوں پکاندے سیگے جی؟ اوہ تے مہینہ مہینہ، سوا سوا مہینہ دن رکھدے ہوندے سیگے۔ اچھا جی۔ اینے لمے۔ اچھا جی۔ دن رکھنے تاں فیر کہنا فلانے دے گھر شادی آ۔ اچھا جی۔ تے پت اوہناں نے کٹھیاں ہو کے نا کہنا 21 چکیاں پاؤ۔ محلے والیاں نے کہ یعنی کہ کم دے پیسے والیاں نے؟ نہیں، نہیں، اپنا شریکا، برادری، نانکے تاں پنڈ وچ ہون تاں اوہ وی صحیح ہے، نہیں وی نانکے ایتھے پنڈ چ۔ اچھا، کم والی کوئی نہیں رکھنی؟ کم والی نہیں کوئی وی ہوندی۔ واہ، واہ، واہ۔ ایہہ نہیں کہنا کہ ہن ویاہ اوہناں دے تے اسیں جا کے کم کریے۔ ہاں، 40، 30 گھراں تکن اک دوئے نال ورتا رکھدے ہوندے سی۔ واہ، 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 واہ۔ اوتھے ساریاں نے 40 گھراں دیاں نے کٹھیاں ہو جانا۔ کنیاں چکیاں لگنیاں جی؟ اوہ تے 21 چکیاں لگنیاں۔ واہ، ویاہ تے 21 چکیاں جی۔ 21 چکیاں، اک نے ایتھے کو بیٹھی ہونا، اک نے ایتھے، دو جنیاں نے، کسے نے تھک جانا فیر۔ نالے گپ شپ لائی جانی۔ نالے گپ شپ لائی جانی، تے اوہ نا آٹا پیہ لینا۔ اچھا جی۔ 21 چکیاں نے اوہ سوا مہینہ نا آٹا پیہنا۔ آٹا پیہنا، ہائے ہائے، رضائیاں وی نگندنیاں نال نال۔ آٹا پیہ کے رکھ لیا۔ اچھا۔ چلو جی، آٹا تاں ہن پیہ ہو گیا۔ ہاں جی۔ ہن نا رضائیاں وی آ جاؤ نگند لئیے۔ واہ، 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 واہ۔ تے اوہ کٹھیاں ہو کے جانا، کسے نے روم وچ لاؤنا، کسے نے وچ رضائیاں پاؤنیاں۔ آ تے کسے نے اوہ سوٹیاں لے کے کٹن ڈئیاں ہونیاں۔ کٹن لگیاں ہونا۔ تے اوہ فٹافٹ تازہ تازیاں رضائیاں کہنا، لو پھڑو، منہ سی لو فٹافٹ۔ منہ سی لو۔ فیر دھپ چل جانی۔ فیر کٹھیاں ہو کے ارڑے سوئے ہوندے سیگے۔ اوہ تن تن سوئے، دو دو سوئے، اک نوں کہنا دھاگا پائی جا، اوہناں نے فٹافٹ نگند لینا۔ امی، کم شم کر کے رات ویہلیاں ہو کے گانے وی گان آ جانا جی۔ تے پت رات نوں فیر کہنا گانے گاؤن جانا فلانے گیت گان جانا۔ فلانیاں دے گھر گیت گاؤنے آ۔ اچھا جی۔ ہاں، تے فیر کٹھیاں ہو کے ادھی ادھی رات ہیکاں ڈاہنیاں۔ تے گیت گاؤنے۔ اوہ کداں ہوندا سی، ساڈے تاں ویہڑے، کداں اوہ جی؟ پہلاں تاں چکی دا گیت گاؤنا۔ اچھا جی۔ جدے چکی پِہنی نا، ہاں جی۔ کہنا، آپ سسو منجے لیٹدی، او لے منجے لیٹدی، سانوں سن تاں، آہا۔ سانوں سن تاں چکی والے مارے۔ واہ، واہ، واہ۔ ساتھوں چکی نہیں او پھردی، او لے نہیں او پھردی، چکی پھیرن، آہا۔ چکی پھیرن درانیاں جٹھانیاں۔ واہ، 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 امی جی۔ آپے چکی پیس لؤں گی، او لے پیس لؤں گی، جلے پھٹیاں، آہا۔ پھٹیاں ملوک جیہیاں ہڈیاں۔ واہ، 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 واہ۔ باہروں منڈا آیا ہس کھیل کے، او لے ہس کھیل کے، آہندا بھابیاں، آہا۔ آہندا بھابیاں نے لیا نی سکھالے، پھڑ لئی او، پھڑ لئی او سماں والی سوٹی آ۔ واہ، واہ، واہ۔ ادھی راتیں خط لکھدی، او لے خط لکھدی، ویرا شام دی، آہا۔ ویرا میرا شام دی گڈی چڑھ آوے۔ واہ، واہ، واہ۔ شکر دپہرے خط پہنچدا، او لے خط پہنچدا، ویرا شام دی، آہا۔ ویرا میرا شام دی گڈی چڑھ آیا۔ کیا بات ہے۔ آہندا ویرا گھر پچھدا، او لے گھر پچھدا، میری بھین دا، آہا۔ میری بھین دا چوارا کیہڑا؟ واہ، واہ، واہ۔ ساملی گلی آ جا ویر وے، او لے آ جا ویر وے، اچی ڈیہڑی، آہا۔ اچی ڈیہڑی تاں سبز بنیرا۔ واہ، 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 واہ۔ نالے منڈا موتی چگدا، او لے موتی چگدا، نالے پچھدا، آہا۔ نالے پچھدا کتھے کتھے بدھیاں۔ لو جی ویرو، آہ دن ہوندے سی، آہ شغل میلے ہوندے سی تے آہ دور ہوندے سی، اک دوسرے نال پیار۔ چکی پِہنی، نالے گیت گاؤنے۔ نالے گیت گانے تے ایہہ ویڈیو نوں نا دو جنیاں نے رل کے گیت گاؤنے۔ گیت گانے۔ تے ببر شیرو، ایداں دیاں ویڈیو دیکھن واسطے سانوں فالو ضرور کریو اور اپنے بچیاں تک، اپنے رشتے داراں تک، اپنے جاندے لگدے لگاندے جیہڑے پنڈاں دے کلچر نوں پیار کردے، اوہناں تک ایہہ ویڈیو لازمی شیئر کریو۔ ساڈی حوصلہ افزائی ہوئے گی تے دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔